نبي بعده. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد المرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. وقال الله تعالى وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما.
واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما وقل رب ارحمهما وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال النبي صلى الله عليه وسلم من أحق بحسن صحابتي قال أمك ثم من قال أمك ثم من قال أمك ثم من قال أبوك. ماں ایک باغ بہشت دا بوٹا دلوں کو ٹھنڈی ہے جس دی چھاؤں. ماں ایک باغ بہشت دا بوٹا دلوں کو ٹھنڈی ہے جس دی چھاؤں. در در دکے بین انانو تے مر گئیے جنہ دی ماں. عبدالستارا ماں پیو پیارا اے عبدالستارا ماں پیو پیارا تے چھوڑ جنانو جاوے. وسدا ملک تمامی دسے وسدا ملک تمامی دسے تے قبرستان انانو. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین رب العالمین دی ذات اقدس واسطے جو اس کائنات دا حقیقی بادشاہ ہے. ازل تو ہے اب تک اکیلا رہے گا اور کل قیامت والے دن زمین و آسمان نو اپنی انگلی تے لپیٹ کے کہے گا لمن الملک اليوم. نہیں جواب آئے گا. اللہ خود فرمان گے للہ الواحد القہار. درود و سلام امام کائنات فخر موجودات سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تسند دل دی بہار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے. دوستو بزرگوں عزیز ساتھیوں دور دراز محلیاں تو چل کے عقیدت محبت اور پیار نال آنے والوں اللہ تہاڈا قدم قدم چل کے آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور انتہائی عزت احترامہ دے لائق پردہ نشین اسلامی ماں اور بہنا اللہ تہاڈا بھی چل کے آنا اپنی رضا رحمت واسطے قبول فرمائے. حضرات اج دے خطبہ جمعہ اندر تسی احباب عنوان فلیکس تے پڑھ چکے ہو کہ وہ بوڑھے ہو گئے. انہی حوالے دے نال چند باتاں تساں احباب دے گوش گزار کرنیاں نے. انج سمجھو ماں اور باپ دے پیار نو عقیدت اور محبت دا سلام پیش کرنا ہے. اللہ دے حضور درد دل نال دعا ہے مولا جنہ دیا ماما حیات نے باپ حیات نے اللہ لمبی زندگی عطا فرمائے خدمت کرن دی توفیق عطا فرمائے. مولا جنہ دے ماں باپ اس دنیا فانی نو چھوڑ کے قبرستان دے مہمان بن چکے نے اللہ انہاں دی قبراں ٹھنڈیاں فرمائے.
حضرات گرامی قدر، قرآن مجید فرقان حمید اللہ پاک نے قرآن پاک دی اندر تذکرہ فرمایا ہے بڑے ہی احسن انداز دے نال۔ ذرا تسی نوٹ کرو قرآن دے انداز نو کہ مالک کائنات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا لوگو دنیا والے ہو، میری عبادت اندر، میری ریاضت اندر، میری حاجت روائی اندر، میری مشکل کشائی اندر، میری نظر و نیاز اندر سب تو پہلو اس بات کا اقرار کرو کہ کوئی شریک نہیں۔ کیوں جی تسی سارے انشاءاللہ اقرار کرتے ہو نا کہ اللہ تو کلا وحدہ لا شریک ہے، تیرا کوئی شریک نہیں۔ اس تو بعد اللہ نے قرآن پاک اندر جتنے مقامات تھے اپنی توحید دا اعلان کیتا ہے، نال جتھے جتھے ماں باپ دی بات کیتی ہے اپنی عبادت تو بعد اور کسے دا نہیں، فوراً والدین دی محبت دا تذکرہ کر کے فرمایا ہے کہ جویں میں رب ہون اندر کوئی شریک نہیں، میرے پیار اندر، میرے شفقت کرن اندر، بندیاں نال محبت کرن اندر میرا کوئی شریک نہیں، ایویں ماں اور باپ دی محبت دے اندر بھی دوسرا کوئی شریک نہیں۔ جیڑی محبت باپ کرتا ہے اپنی اولاد نال، جو پیار ماں کر دیئے اپنی اولاد نال، او بیٹا ہوئے او بیٹی ہوئے، اس پیار ورگا دنیا کائنات اندر کوئی پیار نہیں۔ اے رشتے بڑے عظیم رشتے نے، اے محبتاں بڑیاں عظیم محبتاں نے، اے بہاراں بڑیاں عظیم بہاراں نے، اے انہاں کو پوچھو جنہاں کو چھن چکیاں نے اور قبرستان دیاں ٹھیریاں دے نیچے جا کے دفن ہو چکیاں نے، جنہاں کو ہے نے قدر کر لو، قدر کر لو، خدمت کر لو۔ حضرات آئیے اے تے کمی اللہ دے نبیاں نے بھی محسوس کیتی ہے۔ اللہ سونیا پہلے جڑیاں دعاواں ملیا کر دیاں سی، آج جو دعاواں دین والی ماں تر گئی ہے، او محبتہ کرن والا باپ دنیا تو چلا گیا ہے۔ سنیے مالک کائنات دا قرآن ہے، اللہ پاک نے بیشتر مقامات تے، اور میں قرآن پاک دے 8 مقامات ایسے نے جنہاں نو تلاش کر کے لکھ کے لے آیا۔ اللہ دی عزت دی قسم ہے، اللہ نے پہلے اپنی عبادت دا پھر والدین دا تذکرہ کیتا ہے، اور حدیث پاک اندر بھی اسی طرح ہی مالک کائنات نے اپنے محبوب پیغمبر دی پیاری اور مقدس زبان تو تذکرہ کروایا ہے۔ اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم توجہ کیجئے، میری بات وال دھیان کیجئے، سوڑیا اعلان کر دیو انہاں ورگی کائنات اندر ہستی کوئی نہیں۔ فرمایا اگر اے زمین تے ناراض ہون گے میں رب عرش تے ناراض ہو جاواں گا، اور کوئی ناراض ہوئے تے اللہ نے نہیں کیا کہ میں ناراض ہوواں گا۔ لیکن جدو انہاں دی واری آئی اللہ پاک نے نا اپنے عرش تے بلند ہو کے بات کہی، سونیا اے اعلان کر دیو اے ناراض ہون گے عرش تے میں ناراض ہو جاؤں گا، اے زمین تے تیرے نال راضی ہون گے عرش تے میں راضی ہو جاؤں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور سنیے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، اور عبداللہ بن عمر او صحابی رسول نے میرے آقا دی مجلس پاک لگی ہوئی ہے، صحابہ کرام بیٹھے نے، اونا دے اندر حضرت ابو بکر صدیق، اور اے ہو ہی نہیں سکتا کہ میرا مصطفیٰ ہوئے تے ابو بکر نہ ہوئے، ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، علی، دیگر صحابہ کرام تے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا بھائی اللہ دی زمین تے وہ کیڑا درخت ہے جدے پتے نہیں جھڑیا کر دے۔ صحابہ کرام خاموش، محبوب پیغمبر نے خود جواب دیتا۔ حضرت عبداللہ بن عمر کہنے لگے گھر جا کے، کتھے جا کے؟ گھر جا کے، ادب دیکھو کتنے صحابہ کرام اندر، گھر جا کے کہنے لگے ابا جی عمر بن خطاب منو اس سوال دا جواب آؤندا سی، بیٹا پھر تو جواب دیتا کیوں نہیں؟
ابو میں جواب اس واسطے نہیں دیتا کہ میرے نالوں بڑے صحابہ کرام بیٹھے نے، ابو بکر بیٹھے نے، پیارے عمر بیٹھے نے، تے کدے انہاں دی بے ادبی نہ ہو جائے، میں اس واسطے جواب نہیں دیتا۔ فرمایا بیٹا اگر تو جواب دے دیندہ تیرے بابے دا سر فخر نال بلند ہو جاندہ، کیونکہ چھوٹی عمر دے صحابی سی۔ حضرات اینا ادب دا تقاضا ہے، اور اے ہوئی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ سنیے مالک کائنات دا قرآن، پھر بات شروع کریے۔ میرے تیرے محبوب پیغمبری امام الانبیاء جناب محمد، محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال، سینے دا زور لا کے اندروں آواز نکلنی چاہی دیئے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دی ساتھ پاک دے اللہ پاک دا قرآن نازل ہویا، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا کما ربیانی۔ رات نو اٹھیا کر، تہجد دے ٹائم اٹھیا کر، وہ سوڑیا نفل پڑھیا کرتے، اے آیتاں پڑھیا کر، وَقُل رَبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرا۔ اللہ سوڑیا محبتہ کرن والی ماں چلی گئی ہے، پیار کرن والا باپ چلا گیا، تے میں کہہ رہا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ جویں نہ میرے نال محبتہ کیتیاں تے پیار کیتا ہے، اللہ میں اینا دا بچہ واں تے تیرا بندہ واں، تیرے کلو دعا کرنا اللہ تو بھی ایویں محبتہ فرما لئی۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ کری حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ انج کر کے رام در چل دے جا رہے نے، اپنی سواری تے موجود نے، چل دیا ایک شخص آیا، اگے دیکھے آؤ حضرت عبداللہ بن عمر نے اپنی سواری روک دیتی۔ او نوجوانوں توجہ کرے آجے، نوجوانوں میں تو آٹے نال مخاطب آؤں، اتے میریاں پہنا نوجوان آئیاں تے میں انہاں نال مخاطب آؤں۔ اینا بزرگاں دا کی قصور ہے، اے او بابا ہے جڑا سفید داڑھی لے کے آ جناب اسٹیشن تے جناب کھڑا ہوندہ ہے، محنت تے مزدوری واسطے آن والے مزدور لے جائی جا رہے نے، بابے نو کوئی پوچھ دا کوئی نہیں، اس واسطے کہ بابا بڑھا ہو گیا تے دے کڑو کم کوئی نہیں ہونا، شام ہوندی ہے، اے بزرگ بابا کار چلا جاندہ ہے، بچے دوترے پوترے انتظار پہ کر دینے، آج ساڑھا دادا آئے گا، آج ساڑھا باپ آئے گا، ساڑھے واسطے محنت مزدوری کر کے پیسے لے کے آئے گا، لیکن انہوں کی پتہ ہے آج باپ نو مزدوری ملی کوئی نہیں، باپ خالی ہاتھی آ گیا ہے۔ دوسرا دن، تیسرا دن، چوتھا دن ہویا ہے، ایک نوجوان مزدور لین واسطے آیا، انہیں آکھیا جی مینوں مزدور دی ضرورت ہے، اے بابا نس کے اگے ہویا آندہ ہے نوجوانا، انہوں 800 مزدوری دینی ہوتے مینوں 500 دے دیں، لیکن مینوں بھی لے چل میرے بچے 3 دن تو بکھے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بیان دے نوجوانا دے بابا جی تواڈے کولوں کم نہیں ہونا، کم نہیں ہونا۔ فرمایا یار میں کم کراں گا، مینوں لے تے چلنا۔ تڑپ کیے اج میں اپنے گھری بچیاں واسطے کچھ نہ کچھ لے کے جاواں۔ اللہ اکبر کبیرہ۔ وہ بڑھے ماں باپ نے، اس بڑھے باپ نے تیرے واسطے کی نہیں کیتا، تیری واسطے جناب چھاں دا انتظام کیتا، تیرے واسطے رہائش دا انتظام کیتا، تیرے واسطے لباس دا انتظام کیتا، تیرے واسطے نئی جتی دا انتظام کیتا، تیرے واسطے کھان پین دا انتظام کیتا۔ آج گل ہوندی ہے تے تو آنا بابا تینوں پتا کوئی نہیں، اوتھے پراؤں کے چپ کر کے بہ جاؤ۔ اب حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ
باپ دنیا چھڑ کے حضرت عمر فوت ہو چکے نے. عبداللہ بن عمر نے ایک بزرگ دیکھے اپنی سواری تو اترے نے تے رک جاندے نے. اس بزرگ نو سینے نہ لایا, سینے نہ لا کے محبت تے پیار دیاں باتاں کیتیاں, سلام لیا, خیر خیریت پوچھی. خیر خیریت پوچھن تو بعد اگلا جڑا کم کیتا ہے نوجوانا توجہ کری, اگلا جڑا کم کیتا ہے وہ کم کی کیتا ہے. حضرت عبداللہ بن عمر نے اپنی پگ اتاری ہے تے اس بزرگ دے سر تے رکھ دیتی ہے. اللہ اکبر کبیرہ. اگلا کم کی کیتا, فرمایا اب بزرگ جی آ میری سواری لے لو تے اے دے اتے سوار ہو جاؤ. سبحان اللہ. میری سواری لے لو, اے سواری تے سوار ہو جاؤ. اللہ اکبر. اے بزرگ کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا جگری یار ہے. سبحان اللہ. جیڑا عبداللہ بن عمر اپنے باپ دے دوست نال اینی محبت کردہ ہے, وہ اپنے باپ عمر نال کنہ کو پیار کردہ ہوئے گا. اللہ اکبر کبیرہ. توجہ کری توجہ. صحیح بخاری دی روایت, صحیح مسلم دی روایت ہے. میرے آقا دی حدیث پاک من احق بحسن صحابتی. میرے آقا نے صحابی نے پوچھے اللہ دے نبی جی اے تے دسو نا سب تو زیادہ حق میرے تے کدھا؟ ثم امکا. میرے آقا فرماندے نے تیری ماں دا حق ہے. اللہ دے نبی پھر کدا حق ہے؟ تیری ماں دا حق ہے. اللہ دے نبی پھر کدا حق ہے؟ تیری ماں دا حق ہے. چوتھی واری آئی, میرے آقا فرماندے نے ثم ابوکا. چوتھا حق تیرے باپ دا وے. اوے سونیا توجہ کری توجہ. اس بابے دی جناب کوئی شان کٹ نہیں ہے, اس بابے دا مقام کوئی کٹ نہیں ہے. توجہ کری. میرے آقا دی حدیث پاک الوالد اوسط من ابواب الجنہ. تیرا بڑھا بابائی اے آسمانہ والج کر کے منہ اٹھا لوے. اللہ دی قسم اینا چٹیاں والا نوے کہ اللہ نو بھی شرم آ جاندی ہے. وہ نوجوانہ تینوں شرم کیوں نہیں ہوندی؟ اے بزرگ انج کر کے آسمانہ وال دو چار اپنی آنکھاں دے وچوں قطرے گرائے. قطرے گرا کے آکے اللہ سونیا مینوں آ چیز دے دے, مینوں آ چیز دے دے. اینو عرش دا رب نہیں موڑ دا تے بدبختہ تو کدی پوچھیا کوئی نہیں. تیرا بابا دوائی دی دکھو کر پیا رہندا ہے. اللہ اکبر کبیرہ. میرے آقا فرماندے نے فَإِن شِئْتَ فَحَافِظْ أَوْ زَيَّا. میرے آقا فرماندے نے اگر چاہے تے اپنی جنت ضائع کر لوے, اگر چاہے تے اپنی جنت دی حفاظت کر لوے. جس جنت جو لنگ کے جانا ہی اس جنت دا دروازہ تیرا باپ ہے. کون ہے؟ تیرا باپ ہے. اللہ اکبر. اور تیسری حدیث پاک میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم, بخاری شریف دی روایت عبداللہ بن مسعود راوی, سوال کیتا گیا ای العمل احب الاللہ. اللہ دے نبی جی اللہ دے ہاں سب تو زیادہ محبوب عمل کیڑا ہے؟ میرے آقا فرماندے نے الصلاۃ لوقتها. اوے نوجوانوں میرے بزرگوں سنو, اللہ دے نزدیک سب تو محبوب ترین عمل ای الاعمال احب الاللہ. قال الصلاۃ لوقتها. نماز نو دے وقت تے ادا کرنا اللہ نو سب تو افضل ترین عمل ہے. محبوب جی دوسرا عمل فرمایا میرے آقا فرماندے نے ثم بر الوالدین. تی دوسری بات فرمایا والدین نال حسن سلوک کرنا اللہ نو دوسرے نمبر تے محبوب ترین عمل. تیسرے نمبر تے فرمایا الجہاد فی سبیل اللہ. فرمایا تیسرے نمبر تے اللہ دے نزدیک محبوب ترین عمل اللہ دے رستے اندر جہاد کرنا. آئیے توجہ کیجئے. ان کر کے نا بیت اللہ دی سرزمین ہے, بیت اللہ دی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ موجم الاوسط الکبیر دی روایت ہے. میرے آقا محبوب پیغمبر دے پیارے صحابی حضرت عبداللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ سوال کیتا گیا کہ میں اپنی والدہ نو
اپنے کندھیاں تے اٹھا کے 8 میل یا 6 میل دا سفر کرایا ہے، کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا؟ توجہ کری توجہ، آج اللہ پاک نے تینوں 2-4 پیسے دے دیتے نے تے تو چوڑا ہو کے پھرنا ہے، تیری ماں تیرے مگر مگر ہوندی ہے تے تو اگے اگے ہونا ہے، سارے گھر واسطے تیرے کول پیسے نے تے ماں واسطے پیسے کوئی نہیں۔ میرے آقا دے صحابی کو پوچھیا، جناب ابو ہریرہ جی میں اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے 6 تو 8 میل دا سفر کرایا ہے، کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے؟ تے حضرت ابو ہریرہ نے جڑی بات کہی ہے، اللہ دی قسم میرا دل کردا ہے میں تیری پیشانی تے لکھ دیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے، اوے تو حق ادا کرن دیاں گلاں کرنا ہے، حالے تے او بھی حق ادا نہیں ہویا جڑا پیدائش دے وقت تیری ماں نے سی کیتی سی، حالے تے او بھی حق ادا نہیں ہویا۔ آئیے توجہ کرنا توجہ کرنا، میرے تیرے محبوب پیغمبر دی حدیث پاک ابو داؤد شریف دی روایت ہے، میرے آقا حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ، میں تینوں سمجھانا چاہنا تے تیرے دل و دماغ دی اندر بٹھانا چاہنا، حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ راوی نے غزوہ حنین دا واقعہ ہے، میرے آقا فاروق کے مقام جرانہ تے آ جاندے نے، اوتھے ٹھہرے ہوئے نے، اینا قیدیاں دی اندر بیبیاں بھی نے، بچے بھی نے، بزرگ بھی نے، نوجوان بھی نے، اللہ اکبر کبیرہ۔ ایک بی بی اگے ودیے آکے صحابی نو آندیے، او اس نبی دیا صحابیہ انج کر مینو اپنے نبی کو لے چل میں ملاقاتاں کرنیاں چاہنیاں، اللہ اکبر کبیرہ۔ اے آندے نے بی بی تو مسلمان کوئی نہیں تے اسی بیبیاں نال میرا محبوب پیغمبر ملیا نہیں کردا غیر بیبیاں دے نال، اللہ اکبر کبیرہ۔ اس بی بی نے پھر اصرار کیتا، میں جو کہہ رہی ہوں مینوں لے کے چلنا، اللہ اکبر کبیرہ۔ توجہ کری توجہ کری، انہیں پھر کیا مینوں لے چل، یقسم الحمل بالجارانتی، میرے محبوب پیغمبر جارانہ دے مقام تے گوشت تقسیم کر رہے ہیں، اذا اقبلت امرات حتی دنت الى النبی صلی اللہ علیہ وسلم، ان کر کے صحابی کیا اللہ دے نبی جی ایک خاتون بی بی بزرگ عورتیں اے آندی میں تو آڈے نبی نال ملنا چاہنی ہوں، میرے محبوب پیغمبر فرماندے نے لے آ کیوں، وما ارسلناک الا رحمتا للعالمین، رحمت للعالمین پیغمبر۔ اس پیغمبر دے نزدیک کوئی اچا ہوئے کوئی نیواں ہوئے، کوئی بڑا ہوئے کوئی چھوٹا ہوئے، کوئی امیر ہوئے کوئی غریب ہوئے، او کائنات دا امام پیغمبر سارے نال ملدا ہے، سارے نال میرے آقا ملاقاتاں کر دینے۔ توجہ کری توجہ، میرے آقا فرماندے نے اس بی بی نو لے آؤ، جدو یہ بی بی آ رہی ہے جلدی آ رہی ہے جلدی آ رہی ہے، جدو کائنات دے امام پیغمبر دیاں نظرہ پہیاں نے، توجہ کری توجہ، میرے آقا نے انج کر کے دیکھیا ایک بزرگ جی خاتون جلدی آ رہی ہے، میرے آقا نے حتی دنت الی النبی صلی اللہ علیہ وسلم، میرے آقا دے قریب آئی، حدیث پاک دے الفاظ نے فبسط لها رداءه، میرے آقا نے او کملی جڑی انج کر کے کندھیاں تے سٹی ہوئی ہے، میرے آقا نے کندھیاں تے کملی لئی ہوئی ہے، چادر لئی ہوئی ہے، جدے بارے قرآن آندہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، سبحان اللہ۔ میرے آقا نے اس بی بی نو دیکھا، توجہ کری توجہ، حدیث پاک اندر آمدہ ہے، میرے آقا فرماندے نے جڑا بندہ بڑھے والدین نو ایک واری محبت دی نظر نال دیکھدا ہے، اللہ پاک انہوں حج دا ثواب عطا کر دیندے نے، اللہ اکبر کبیرہ۔ توجہ توجہ، میرے آقا دی ذات گرامی، میرے آقا محبوب پیغمبر نے انج کر کے دیکھیا، میرے آقا نے اپنی چادر اتار کے انج کر کے بچھا دیتی ہے، تے میرے آقا فرماندے نے اماں جی ایتھے بہ جاؤ،
ایس چادر تے بہ جاؤ۔ صحابہ کرام فرماندے نے اللہ دے نبی جی پاکیزہ تے مقدس مطہر چادر ہے۔ اللہ دے نبی کیڑی قسمتاں والی بی بی ہے جدے تھلے تسی چادر بچھا کے تے اتے بٹھا دیتا ہے۔ میرے آقا فرماندے نے امہ الذی ارضعتہ، میرے صحابہ تانوں نہیں پتا اے میری ماں حلیمہ ہے جن نے مینوں دودھ پلایا ہے۔ اے میری ماں حلیمہ ہے جن نے مینوں دودھ پلایا ہے۔ میرے محبوب پیغمبر انج کر کے دیکھی جا رہے نے، پہلے تے تعارف ہی کوئی نہیں نا، پہچانے ہی نہ، کنے سالاں بدی ملاقاتاں ہوئی آؤ تے میرے آقا نو انج کر کے تکی جا رہی ہے، تکی جا رہی ہے، تکی جا رہی ہے۔ میرے آقا فرماندے نے اماں جی اپنا تعارف تے کراؤ نا، تے اماں جی آدھی میں شیما میری ماں حلیمہ تے اسی تو میں تیری ادائیاں ہن تو بن گیا پیر جگاندہ تے پائے شان اچیرا اصحابہ تیرے پکڑ لیاندہ تے کنبہ قبیلہ میرا۔ میرے آقا نو آندیے وے سونیا پترا آج پوچھنا ہے تو کون ہے تے میں تینوں دسنی آؤں میں اوہی آؤں جڑیاں ساریاں چھڑ کے چلیاں گئیاں سی تے میں تینوں چکیا سی۔ آسمان تو آواز آئی سی نی حلیمہ اینو چھڑ کے نہ جائی، اینو گودی چپالے چکنا تیرا کام ہے، بہارا لانا میرا کام ہے۔ وہ جنیاں آئیاں سی ساریاں دے نہ دنیا پل گئی، لیکن حلیمہ سعدیہ نو لوکی آج بھی یاد کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا نو تعارف کرایا، میرے محبوب پیغمبر نال لے کے آیا اپنی اماں جانو، وہ سکی ماں نہیں ہو، اے دودھ پلان والی ماں جدے کول میرے محبوب پیغمبر نے زندگی دے ایام گزارے نے تے اینے میرے آقا دیاں رونقاں تے بہاراں تے برکتاں ویکھیاں نے۔ میرے آقا نو چکی آئے، میرے آقا نو چکے آئے، اللہ نے جناب چھاتی اندر دودھ اتار دیتا ہے، انہیں گودی پایا ہے، گودی پا کے سواری تے بیٹھی ہے، اللہ نے سواری نو بھی تیز کر دیتا ہے۔ اللہ اکبر۔ انہیں کار لی جا کے میرے مصطفیٰ نو لٹایا ہے، اللہ نے قریبی برکتاں پا دیتی نے۔ ایدہ شہرج کر کے برتن لے کے ایسے اٹھنی دے تھلے بیٹھا ہے۔ آسمان تو آواز آئی ہوئے حارس پہلے دودھ چوندہ سی تے دودھ نہیں سی نکل جاؤ، اور چوئی جا برتن پری جا میرے سونے نو پلائی جا۔ اللہ اکبر کبیرہ۔ بہار آؤ ایتھے ہی بس نہیں، حلیمہ دیاں بکریاں بار جاندیاں نے، جتھے جتھے قدم رکھ دیاں نے اللہ کانو بھی ہریاں کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میں سیرت دی کتاب اندر پڑھ لیا سی، اوے لوگ کو دنیا والے ہو جنہوں میں اپنا پیر منیا ہے، میرا مرشد پاک این کر کے باہر چل دے، ماں حلیمہ سعدیہ دے کرو نکل کے میرے آقا باہر چل دینے، اللہ آسمانہ تو بدل نو حکم دے دینے، اوے بدلا جدر جدر میرا مصطفیٰ جائی جائے میرے سونے دے ہوتے تو چھان کری جانی ہے۔ سبحان اللہ۔ حلیمہ سعدیہ فرماتی ہیں میں کوئی ایک برکت ویکھی ہے؟ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا گھر لے کے آئے، خدمتہ کیتیاں، تحفے طائف دے کے توریا تے واپسی تورن لگے۔ میرے آقا فرماندے نے اماں ہون کدوں آئیں گی؟ ہائے، کیونکہ آمنہ تے تر گئی ہے نا تے اے ماں ہے تے فرمایا اماں حلیمہ ہون کدوں آئیں گی؟ اللہ اکبر کبیرہ۔ ایک واقعہ میرے تیرے محبوب پیغمبر دے دن پہ گئے نے کی ہویا ہے بھائی؟ دن مٹھے گئے نے، جنہیں پنجابی جسیاں نے ابھی ہون دن پہ گئے نے، شادی کرنی منڈے دی 10 دن 15 دن 20 دن تو بعد دن پہ گئے نے۔ سردار عبدالمطلب نے دن پا دیتے نے، وقت آ رہا قریب آ رہا ہے۔ سردار فرماندے نے آمنہ تے کوئی نہیں،
جیڑی اپنے لال دے سر تے پیار دے کے تے دلہا بنا کے توڑ دی میں اج نکاح کرن واسطے لی جانا ہے انج کرو جا سواری لے جاؤ تے حلیمہ سعدیہ نو ہی لے آؤ سبحان اللہ حلیمہ سعدیہ نو لے آؤ تاکہ اپنے پتر دے سر تے پیار پھیرے تے میں برات دورا سبحان اللہ ماں حلیمہ سعدیہ نو لے آمدہ گیا ان کر کے ماں حلیمہ سعدیہ آئیے آگے پیارے محمد لاڈ محمد کائنات دا سونا محمد کائنات دا سیرا پیغمبر کائنات دا مکھڑا پیغمبر کائنات دی رونق پیغمبر میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کر کے اپنے لاڈلے پتر دے سر تے ہاتھ پھیریا فرمایا جا پترا اللہ تینوں خوشیاں نصیب فرمائے میرے آقا شادی کرن واسطے گئے تے واپسی بیاہ کے لے آندا فرمایا خدیجہ اس خاتون نو جاننی ہے اے کون ہے خدیجہ فرماندیاں نے محبوب جی مینوں کوئی نہیں پتا فرمایا مینوں دودھ پلان والی تے محبتاں کرن والی میری ماں حلیمہ ہے سبحان اللہ اے میری ماں حلیمہ ہے میرے آقا نے دودھ پلان والی ماں دا اتنا قدر کیتا ہے تے تیری سکی ماں ہوئے تے تو تکے مارنا ہے آ تیرے بنگلے دا واقعہ ہی بنگلے دا تو سنیا ہوئے گا ایک بدبخت نے اپنی سکی ماں نو چوکے تے تندور اندر سٹ دیتا محلے والے دوڑے انہاں باہر کڈیا ادھرو ایس ایچ او ڈی ایس پی صاحب آئے ٹیکہ لگایا دوائی دیتی اماں نو ہوش آیا فرمایا اماں دس تینوں تندور دے اندر کنے سٹے آئے تے ماں بول کے آندی ہے ایس پی صاحب مینوں کسے نے نہیں سٹیا میں آپ ہی ڈگ پئی سی اللہ اکبر کبیرہ اے ہے ماں دی ممتا اس ماں نے یہ بھی گوارا نہیں کیتا کہ میرے پتر تے مقدمہ ہی نہ ہو جائے ہے میرا پتر کدے جیل ہی نہ تر جائے لوگوں نے کیا ماں دستی کیوں نہیں کہ تیرے پتر نے تینوں سٹے آئے اے بول کے آندھی ایس پی صاحب کوئی گل نہیں کدی تے سیانا ہو ہی جائے گا اللہ اکبر کبیرہ اے سونیا کدی اس ماں دے کلیجے نے بھی تے ویکھ لے سادی نے نا شیخ سادی رحمت اللہ علیہ نے ایک حقائق لکھی ہے گلستان سادی دے اندر وہ آندے نے ایک پتر تے بیوی کہن لگی انج کر تیری ماں نو میں نہیں نال رکھ سکتی میں دے کھنگار اے دیاں تھکاں اے دی کھانسی تو میں تنگ آ گیا لے جا اپنی ماں نو میرے کپڑے بھی چوکلا تے انہوں کدے چھڑ کے آ جا سادی نے سمجھان واسطے نا یہ حقائق لکھی ہے آندے نے اس پتر آج بھی آنے نا کئی پتر جڑے اولڈ ہاؤس چھڑ ہوندے نے اور کتھے چھڑ ہوندے نے اولڈ ہاؤس جتھے بڑھیا نو سامب دے نے ہائے ہائے جتھے بڑھیا نو سامب دے نے تیرا ضمیر کیویں گوارا کر دے تیرے جمن والی ماں ہیں تیرے نہ لاڈ کرن والا پیو تے تو اولڈ ہاؤس لوگوں دے سپرد کرن نے اور چھڑکاں بھی مار دے ہون گے ہیں او برا پلا بھی کہندے ہون گے لیکن اماں صبر نال برداشت کر دی ہوئے گی اور اے ہو جے پتر بھی نے بیوی کہن لگی جج ہوئے گا تے اپنی جگہ اس ماں نو چک تے نو اولڈ ہاؤس چھڑیا انہیں کی کیتا اے کہن لگا جے اس کار اندر میری ماں نہیں رہ گی تے میرے بچے تے بیوی بھی نہیں رہ گی اور اے ہو جے پتر بھی ماں رب دی زمین تے انہیں سارا مکان جائیداد ویچی تے اولڈ ہاؤس دے نا لا دیتی ہیں انہوں نے کہا جی میری ماں اولڈ ہاؤس رہے گی تو میں بھی اتھے ہی رہاں گا ماں دے نال تو تسی ایتھوں نکلو چلو چکو اپنا بوریا بستر نکلو ہے تو جے میری بڑھی ماں نہیں رہے گی تے نہ کوٹھیاں اندر تسی بھی نہیں رہو گے اس بی بی نو پھر عقل آئی یہ کی ہو گیا پھر دوڑی رات دے 2:30 بجے گڈی فرمایا ہونے اماں نو لے کے آنے عقل ٹکانے آئی کہ نہ آئی اللہ اکبر حضرات توجہ کیجئے میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بڑھی ماں اے پتر نے کپڑے لپیٹے ماں نو لیا تے باہر چھڑ آیا انو حالے بھی ٹھنڈ نہ پئی
ओए कई इहो जिहियां है ने हाले भी ना ठंड पई इस बुढ़ड़ी अम्मा नूं, इनू बीवी नूं ठंड ना पई ते बुढ़ी मां नूं कढ़ाता करो। हुण कहण लगी इंज कर हाले भी नहीं हो राजी, हुण की आनी है भलीए लोके, जा अपनी मां दा सीना चीर के ते कलेजा कढ़ के लिया। सादी ने लिखिया ये कोई नशे च गरक सी बीवी दे, ये उथों उठिया उठ के ते चलदा गया ते जाके मां दा कलेजा कढ़िया ते वापस आ रहा है। समझाण वास्ते सादी ने हकायत लिखी है, हदीस नहीं हकायत है वे गल समझाण वास्ते। सादी आंदा जदों ए पुत्र अपनी मां दा कलेजा कढ़ के वापस आ रहा है, रास्ते अंदर इनू ठुड्डा लग्या ते डिगन लगा। इस कलेजे चो आवाज आई, ओए पुत्र संभल के चल, डिगेगा ते तेनू किते चोट ही ना लग जावे। मां दा कलेजा अल्लाह ने हो जे बनाया। तवज्जो करी तवज्जो, आ वेख जे मां नाल मुहब्बत ना करे, मां दी गल ना सुने, अल्लाह दी कसमे जमाने दे वली दी वलायत भी रब रोल के रख दिंदा ही। तवज्जो करी बुखारी शरीफ अंदर, मुस्लिम शरीफ अंदर आ मां आई है ते आके आवाज मारी, वे जुरैज इधर आई, मेरी गल सुनी। तवज्जो करी ओ मुसलमानों, कि इस मां नू इस बाप नू नाराज ना कर लवी। ओए दी ज़बान चों निकल वाले जुमले इन्हां दे दरमियान ते रब दे अरश दे दरमियान पर्दा ही कोई नहीं। मां दी ज़बान चो अल्फाज जुदा होंदे ने, सीधे रब दे अरश नाल जा टकरांदे ने ते कबूल हो जांदे ने। इस वास्ते बददुआ ना लिया कर। अल्लाहु अकबर। मां एक दिन भी आई ते अल्लाह दा वली इबादत पिया करदा, मां आवाज़ा मार मार के चली गई। हुण भी जिवें मावां आवाज़ा देंदियां रहिंदियां ने, इहदे कमरे दी कुंडी कोई नहीं खुलदी। बीवी बोल के आंदी इत्थे सौ जाओ, ए अम्मा दा ते रोज दा काम ही होए। अज तू एवें कह रही है ना, कल क़यामत वाले दिन तेरा पुत्र भी एवें ही कहेगा, और जब बड़ा जवान हो जाएगा तो उदों एवें ही कहेगा सौ जाओ। ए अम्मा ते एवें ही रोड़ा पाई रख दी है। अल्लाह, दुनिया मुकाफात अमल है, जैसा करोगे वैसा भरोगे। एक दोस्त मैनू गल सुना रहा सी, किसी शहर का वाकया है, ते पुत्र ने ना बर्तन मां दे हैं आप कीमती बर्तन है, ते मां दे बर्तन मखसूस किए सी, अब्बे दे बर्तन मखसूस किए, इन्हां च रोटी देनी है। ते पुत्र नूं आंदा पुत्र जा अपने दादी अम्मा नूं, जा अपने दादे नूं रोटी दे के आ। ते दादा ते दादी फौत हो गए ना, ते कहन लगा ए बर्तन जड़े ना इन्हां नूं वेच दिओ। हाय, तो बच्चा कहने लगा पापा ये बर्तन क्यों बेचने हैं, ये तो संभाल के रखेंगे। बेटा क्यों संभाल के रखेंगे? पापा इसीलिए जब आप बूढ़े हो जाओगे तो आपको भी इन्हीं बर्तनों में रोटी दी जाएगी। हाँ जी, तेरी औलाद नोट कर रही है अज तू की कर रहे हैं, कल तेरे नाल भी एवें होने वाले हैं। अज बाबे नाल तू करना, कल तेरे नाल भी एवें होना है। ते तू मंजी ते बह बह के तड़फना है ते रोना है कि अल्लाह जो मैं करता रहा आज मेरे सामने आ गया। ए अल्लाह दा वली। मां तीसरे दिन भी आई, आवाज़ा मारियां ते चली गई। मां नू दुख होया, क्यों जिहा वली है। मां आई है ते मां दी दुआ आवाज़ ही नहीं सुनी। बुखारी अंदर मुस्लिम अंदर रवायत है, मां दी अल्लाह करे उदों तक तैनू मौत ना आ जाए जदों तक तू किसी फाशा औरत दा मुंह ना वेख लवे। बददुआ दी ए अम्मा ते चली गई है, लेकिन इधरों लोग आ गए ने। इन्हां ने जुरैज नू कढ लिया, माबद खाने दे विचों इबादत वाले कमरे चों कढ लिया ते मारिया ते कुटिया। इहदी कोठड़ी इबादत वाला कमरा ढा दिता। ए जुरैज आंदा दसो ते सही, ए आंदे हाले पुछना है आ बच्चा जिहड़ा बच्चा जम के त्याले पूछना है मैं की कीता है। अल्लाह दा वली आंदा है यार कसूर तुहाडा भी कोई नहीं ते कसूर इन्हां दा भी कोई नहीं। असल च गल एवे, मेरी मां मैनू 3 दिन तक आवाज़ा मारदी रही ते मैं आवाज़ कोई नहीं सुनी ते जान लग्या अपनी जबान चो चंद कलमे कह गई सी, अल्लाह ने मैनू सजा दे दी है। अल्लाह अकबर। वजू कीता, 2 रकत पढ़े, इंज करके इस बच्चे दे सीने ते हाथ रखे,
گیا فرمایا اے بچیا بول کے دس تو کدا بچہ ہے اللہ دی قسم بچے بولیا نہیں کر دے لیکن اللہ دا ولی دی کرامت ہے آسمان تو آواز آئی او میرے جریج صدا تے تینو تا دیتی ہے کہ تو اپنی ماں دی آواز سن کے تے لبیک نہیں کیا لیکن تیری نیکی تیرا تقوی پرہیزگاری میں انہوں جناب انہی عزت کر دیا ہے اس بچے نو بھی بلا دینا ہے انہوں نے کیا پوچھو اس بچے کوڑو جریج ولی نے پوچھا بچیا تو کدا بچہ ہے تو میرا ہے کہ کسے ہور دا ہے اے بچہ گود اندر کچھ دنہ دا بچہ بول کے آندہ ہے میں جریج ولی دا بچہ نہیں میں فلان چروائے دا بچہ ہوں انہوں نے اے ہوئی کمرہ سونے تے چاندی دا بنا کے دیتا کہنے لگے چاندی سونے دا بنا دئیے فرمایا نہیں سونے چاندی دی ضرورت نہیں میرا جے ہو جے ایسی ہو جے بنا دیو اصل گل ایوے میری ماں دی بد دعا اثر کر دی اللہ اکبر نہیں سمجھے آؤ میرے محبوب پیغمبر دا صحابی علقمہ رضی اللہ تعالیٰ توجہ کری توجہ آج کوئی سیکھ کے جا کچھ کر کے جا کچھ بن کے جاؤ اپنی زندگی اندر انقلاب پیدا کر کے جاؤ تو جاننا ہے حاجی صاحب چوری صاحب کاری صاحب بابا جی پیر جی دعا کرے آجے اللہ خیرہ کر دے وے رحمتہ کر دے وے برکتہ کر دے وے او میں آلہ کدے جان دی ضرورت کوئی نہیں اس بڑھے ماں دے قدمہ تے ہاتھ رکھ کے کہہ دے اماں میرے واسطے دعا کری دعا دا ڈیپو اللہ نے تیرے کار اندر ہی بٹھا دیتا ہے یہ دیکھو دعا کیوں نہیں کروانا اللہ اکبر تجھے حالے بھی نہیں مولا الہ آبادی رحمت اللہ علیہ میں یاد آئے اور فرمان لگے میں اپنے استاد عبدالرشید مجاہد آبادی رحمت اللہ علیہ دے کول سبق پڑھ لیا سی عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ زندہ نے حیات نے وہ فرمان لگے وہ پترو ماں دی جتی نو جتڑی بھی نہ رکھے آجے رب ناراض ہو جائے گا تے جدی دعا قبول نہیں ہوندی رات نو ادھی راتی اٹھ کے ماں ستی ہوئے ماں دی جتی اٹھا کے اپنے سر تے رکھ کے دعا کرو مالک دعاواں قبول فرما لے گا بخاری دا واقعہ آئی 3 بندے غار دی اندر پھنس گئے سارا واقعہ بیان کرنا مقصود نہیں انہاں دے وچ ایک اووی ہے جڑا چرواہا بکریاں چراندا توجہ کری توجہ او ماں دعا کرے اللہ دی عزت دی قسمی اللہ بخاری نو اکھاں دے دیندائی سبحان اللہ کیا جی ماں دعا کرے اللہ بخاری نو بخاری دی اکھاں کوئی نہیں سی ماں نے دعا کی تھی اللہ میرے بخاری نو اکھاں دے گا نا میں تیرے قرآن دا حافظ بڑھا دے گی اللہ میرے بخاری نو اکھاں دے گا میں تیری حدیث دا حافظ بنا دے گی آسمان تو آواز آئی بخاری دی ماں میرے رب دے خزانے چوالے تو منگیا ہی کچھ نہیں اور بھی کچھ منگ دی جاج رب نے میں وہ بھی دے دینا سی ماں نے دعا کی تھی دعا کر کے جب صبح اٹھی بخاری بھی اٹھیا ماں بھی اٹھی اگے بخاری اپنی آنکھاں نال ماں نو دیکھدا نہیں سی اج جدوں صبح ہوئی بخاری نے اپنی ماں نو دیکھیا تے نس کے گلے لگ گیا اللہ تیرا کڈا شکر ہے آج میرے بخاری نو اکھاں دے دیتی ہیں اے ماں دعا کرے تے اللہ 1 مہینے دے اندر ابراہیم میر سیال کوٹی نو قرآن دا حافظ بنا دیندا ہے اس ماں کو دعا میں لے کے ویکھو تے صحیح 1 مہینے اندر اللہ دی قسم صرف 1 مہینے اندر قرآن دے حافظ بڑھے نے 1 مہینے اندر ہاں پیچھے کی ہے ادھر ابراہیم پڑھن بہ جاندا ادھر ماں مصلے تے بہ جاندی ہے ادھر یاد کری جا رہے ادھر ماں دعا کری جا رہی ہے انہیں قرآن نہ رابطہ جوڑ لیا ہے ماں نے رحمان نہ رابطہ جوڑ لیا ہے ماں نے رحمان نہ رابطہ جوڑ لیا عرشہ والے میں کہہ رہی ہوں اللہ میرے ابراہیم نو قرآن دا حافظ بنا دے آئے 1 بچہ میں پچھلے جمعے بھی آکھیا تھے انہوں پھر کہہ رہے 1 بچہ اپنا 1 بچہ قرآن واسطے وقف کر دے اللہ اکبر اے علقمہ رضی اللہ تعالی ماں ناراض ہو گئی ہائے تے میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم
میرے آقا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ دا پتہ لین واسطے گئے تے میرے محبوب پیغمبر علیہ السلام کہتے فرمایا علقمہ کی حالی اللہ دے نبی جی حال کی پوچھ دے ہو موت و حیات دی کشمکش اندر پہ آتے میری جان کوئی نہیں نکل دی موت دیاں سختیاں نے گھیرے آتے سکرات دی اندر پھسے آؤ اللہ دے نبی جی دعا کرو مالک آسانیاں فرما دے وے حضرت علقمہ رضی اللہ تعالی انسان نہ جدو ماں بلاندی سی یا کوئی ایسا کام ہو جاندہ ہو تے انج کر کے اشارہ کر دے سی صرف انج کر کے لے انج کیوں ہو گیا انج کیوں کر دیتا جی میں اج دے نوجوانوں نو غصہ آئے انج کر کے سر کھلام دینے اوہ اممہ قرآن دا اوف بھی نہیں آکھنا تے اے دا مطلب بھی اے یہ لے انج کیوں ہو گیا سر کھلام دے سی اے سر علان دی وجہ تو ماں نراز ہو گئی ہے میرے آقا فرمان دینے اممہ اپنے پتر نو معاف کر دیتے دی جان نکل جائے تے ماں دیئے میں معاف کوئی نہیں کرنا میرے محبوب پیغمبر فرمان دینے میرے صحابہ جاؤ جا کر کے لکڑیاں کٹھیاں کر کے لے آؤ لکڑیاں کٹھیاں کر کے لے آؤ اے لکڑیاں دی آگ بالو آج میں دی ماں دے سامنے ہی علقمہ نو آگ دی اندر سٹ دینا ہے اللہ اکبر کبیر آؤ میرے محبوب پیغمبر کائنات دا حکیم پیغمبر کائنات دا دنا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا نے جدو انی گل کی تھی تے ماں دیئے سونیا میرے پتر نو کیوں آگ اندر سٹو گے آقا فرمان دے رہے اماں تو اپنے پتر نو معاف جو نہیں کر دی پئی اس واسطے میں آگ اندر سٹ کے جلال لگاؤں ماں دیئے میرے آقا نو آن دی اللہ دے نبی میرے علقمہ نو آگ اندر نہ سٹی آجے میں دل نو کھچ پہ گئی ہے تسی آگئے ہوتے کہہ دیتا جے میں اپنے علقمہ نو معاف کر دیتا ہے ماں نے معاف کی تے علقمہ دی روح پرواز کر جان دیئے اس بڑھڑی جی اممہ نو نہ تانگ کریا کر یہ بڑھڑی جی اممہ ان کر کے آسمانہ وال چہرہ اٹھا لوے اللہ دی عزت دی قسم ہے رب بھی دیکھ کے آخدہ ہے گا ماں بولتے صحیح اپنی زبان چکوش آج تمہانا ماں تینوں کی پتا تینوں کی سمجھے آج ابا تینوں کی سمجھے اور آج اس ماں نو آنا تینوں کی سمجھے جدوں کوئی نہیں سی سمجھ دا نہ ابے نو پتہ لگدا سی تو کی کہہ رہے ہیں نہ بھائیاں نو پتہ لگدا سی تو کی کہہ رہے ہیں نہ بہناں نو سمجھ ہوندی سی توتلی جی زبان چوں کی کہہ رہے ہیں تیری ماں نو پتہ چل جاندا سی توتلی جی زبان چوں دودھ مانگ رہے ہیں اج تو آنا ماں تینوں کی پتہ ہے تینوں کی سمجھ ہے جیڑی ماں تیری توتلی زبان چوں نکلن والے جملے بھی سمجھ دی سی آج انہوں تیری سمجھ نہیں ہے آج تو 4 کلاساں پڑھ گیا تو آنا میرے ورگا کوئی دنات عقل مندی کوئی نہیں اللہ اکبر توجہ کری میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا دے کوڑے کون والا آیا آکے آندہ اللہ دے نبی جی اگر اجازت ہوئے تو میں جہاد تے چلا جاواں ہائے میرے آقا فرماندے نے حل لک من من اے آن والے اے دس تیری ماں ہے اے آندہ اللہ دے نبی جی ماں تے ہیں میرے آقا فرماندے نے قال فالزمها فإن الجنة عند رجلها تینوں پھر جہاد کرن دی ضرورت کوئی نہیں جا جا کے ماں دے قدمہ چ بہ کے خدمت کر اللہ نے جنت پیراں تھلے ہی رکھ دیتی ہے سبحان اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام ماں دا پیار ویکھنا ہے تے چل تینوں میں بیت اللہ دے کول لے چلاؤں ایک مائی اپنی بیٹے دی محبت اندر تڑپ دیئے پئی کدی ادھر نس کے جان دیئے کدی ادھر نس کے جان دیئے ویکھتے صحیح ماں دی ممتا نو پہچانتے صحیح ماں دی محبت نو پہچانتے صحیح نہ ہو اگے تو باہر ہوندا سی تے ماں تینوں ویکھ کے تے خوش ہوندی سی تے دعاواں دیندی سی پتر آ گیا ہے اللہ تیری حفاظتاں فرمائے اللہ کرے تینوں کوئی نظر نہ لگ جائے تینوں کوئی نقصان نہ پہنچائے
ओए अज तू आना बाहरों आना ते अगों ये दुआवां देण वाली मां ही नजर कोई नहीं आउंदी। अगे तू दरवाजे च वड़दा सी, ए बुढ़ड़ी जी अम्मा तुर के तेरे वाल आ जांदी सी ते भावें पुत्तर बुढ़ा भी हो जावे, चिट्टे वाल भी आ जान, मां फिर भी उठ के अगे हो के ते मत्था चुम के आंदी है, अल्लाह सोने मेरे लाल नू कुछ भी ना होवे। बाकी सारे इंतजार कर रहे होंगे साढ़े वास्ते लैके की आए हैं, ते मां अगे होके आंदी है अल्लाह कह रहे मेरे पुत्र नू कुछ भी ना होवे, अल्लाह तेरे सपुरदे, अल्लाह तेरिया हिफाजत, अल्लाह इहदी हिफाजत तू फरमाई, अब मैं अमानत तेरे सपुरद कर रही हाँ। किनियां दुआवां देंदी है यार ये मां, किनियां दुआवां देंदी है, इनियां दुआवां कोई देंदा है? इनियां दुआवां कोई नहीं जो देंदा। अल्लाह अकबर। मेरे तेरे महबूब पैगंबर इमाम अल-अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान उतरिया, इन्ना सफा वल मरवा मिन शाइरिल्लाह, और इस अम्मा दा जिक्र जड़े अपने औलाद दी तड़प अंदर दौड़ रही है, कदी सफा ते जाती है कदी मरवा ते जाती है। आसमान तो आवाज आई नी इस्माइल दी मां अज अपने बेटे दी मोहब्बत वास्ते कदी सफा ते गई है कदी मरवा ते गई है, मैं क़यामत तक इन्हू हज दा रुकन बना दिता है। इन्न सफा वल मरवता मिन शाइरिल्लाहि फमन हज्जल बैत। नहीं समझे? आओ आई भी ते मां ही है ना, ते ये भी ते पुत्र ही है ना। अल्लाह अकबर। ए नेक सी, नमाजी सी, हाँ जी अल्लाह अल्लाह करने वाला सी, लेकिन जदों ओह जिहां दे लड़ लग्या फिर नमाजा भी गईयां, इबादत भी गई, सब कुछ गई। अल्लाह अकबर। बाप फौत हो गया ते मां है ते हर साल बैतुल्ला दा हज करन वास्ते जांदा। तवज्जो करी, ए बैतुल्ला दा हज करन जांदा है। जदों बैतुल्ला दा हज कर लैंदा ते आखिरी तवाफ करदा है, गैब तो आवाज आउंदी है, ओए हज करन वालिया मैं तेरा हज कबूल कीता ही कोई नहीं। ए आंदा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, आवाज आउंदी है ला लब्बैक ला लब्बैक ला लब्बैक, तेरी कोई लब्बैक लबू कबूल ही कोई नहीं, जा चला जाओ। अल्लाह अकबर कबीरा। ते आखिरी 8वां हज कीता, फिर आवाज आई ये चला जाता है। इत्थे जनाब बैतुल्ला दे कोल एक अल्लाह दा वली मुहद्दस बैठा मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह। इन्हां आवाज सुनी ते परेशान हो गए भी सारे लोग चले गए ने, जिदा हज कबूल नहीं होया मालिक तू ही है, वो तू ही है जिदा हज अल्लाह ने कबूल कोई नहीं कीता। मालिक बिन दिनार उठे, अल्लाह अकबर कबीरा, ते जनाब बड़े परेशान। अगले दिन अल्लाह के सामने मिन्नत समाज तरला कीता, अरशा वाले या रब्बा एक ही बन गया, मेरा हज कबूल नहीं होया। दोस्ता ने कहा मालिक चल तू नहीं है कोई होर होएगा। कहने लगा नहीं मैं भी ते हो सकना वा, वो एक मैं भी हो सकना। अगले दिन आवाज आई ओ जनाब ऐसा बंदा है जिदी एक बाजू कोई नहीं, अल्लाह ने ओदा हज कबूल कोई नहीं कीता। इधरों दौड़िया दौड़िया बंदा आया, मालिक बिन दिनार नूं आंदा है, मालिक बिन दिनार जी मैनू 8 साल हो गए ने, हर साल ये आवाज आउंदी है ओए अब्दुर्रहमान अल्लाह ने तेरा हज कबूल ही कोई नहीं कीता। मालिक बिन दिनार आंदे ने आखिर गल की है, नाल तुर पैंदे ने, नाल तुर पैंदे ने। तवज्जो करी मुसलमाना तवज्जो करी, नाल तुर पैंदे। फरमाया मैनू घर ले चल। जदों घर गए ना जाके देखी आओ एक बूढ़ी जी अम्मा घर के अंदर मौजूद है, इस अम्मा की एक अख कोई नहीं। मालिक बिन दिनार फरमाते ने रहमतुल्लाह अलैह, अम्मा जी आ तुहाडी अख किधर गई है? अल्लाह अकबर कबीरा। ते ये अम्मा बोल के आंदी है मालिक अल्लाह दे वली साडे घर आया है, असीं किड्डे खुश नसीब आओ। पूछना है अख किधर गई है? ये मेरे बेटे ने मैनू थप्पड़ मारिया ते मेरी अख जाया
ضائع ہو گئی ہے۔ اللہ اکبر کبیرہ تے بیٹا بیٹا اے جناب شراب دے نشے اندر اج بھی کئی نوجوان شراب پی کے نہ انہوں نے پتا میں ماں نو گانا کڈی جا رہا ہوں، نہ پتا میں اپنے باپ نو برا پلا کہہ رہا ہوں، شراب دے نشے اندر بابے نو بھی گالا تے اماں نو بھی گالا ہوں، بہناں نو بھی گالا تے بیوی نو بھی گالا ہوں، اپنی نوجوان بیٹیاں نو گالا ہوں۔ اوے بدبختہ نہ کریا کر، انج نہ کریا کر، آج حرام پینا ہے، شراب حرام پینا ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ نے جہنمیاں دا لہو تے پیپ پلانی ہوں۔ شراب پی کے مزے لینا، کل قیامت والے دن رب دی بارگاہ اندر جائیں گا لگ پتا جائے گا۔ مالک بن دینار فرماتے نے اماں گل کی ہوئی ہے؟ فرمایا دا بابا فوت ہو گیا ہے تے او دا بابا بھی نیک سی، میں تہجد پڑھ رہی ہوں، اے شراب پی کے آیا نو بھوک لگی ہے، انہیں روٹی منگی ہے تے میں کیا ٹھہر جا تھوڑی دیر، انہیں مینوں تھپڑ ماریا تے میری آنکھ ضائع ہو گئی نشے دی حالت اندر، جدو ادا نشہ اتری آئے تے میں کیا اماں جڑے ہاتھ نال تھپڑ ماریا سی میں وہ ہاتھ کٹیا تینج کر کے ماں دے سامنے نہیں جا کے رکھ دیتا ہے، میں کیا ماں ہاتھ کٹ دیتا ہے ہون تے معاف کر دے، ماں دیا اوے عبد الرحمن بن شدار میں تینوں معاف کوئی نہیں کرنا، اس واسطے میرا قصور کوئی نہیں سی، بدبختہ تو شراب پی کے آیا ہے، تھپڑ ماریا ہی مینوں تے میری آنکھ ضائع کر دیتی، اے آندا اماں اکھ بھی کٹ لینا لیکن مینوں ایک واری معاف ہی کر دے، تے ماں دیے نہیں معاف کرنا۔ مالک بن دینار فرماندے نے ماں تیرا بیٹا انہوں معاف کر دے، اللہ اکبر۔ اور اس اللہ دے ولی نے کیا تے ماں دے دل اندر کوئی سکون ہویا تے غصہ ٹھنڈا ہویا تے ماں نے انہوں معاف کیتا، جے اے معاف نہ کریں تے رب بھی معاف نہیں جے کرتا، اللہ اکبر کبیرہ۔ ویکھ لے اویس کرنی رحمت اللہ علیہ ساری زندگی آیا ہی نہیں، اوے اگر آ جاندے تے میرے مصطفیٰ دے صحابی بن جاندے، لیکن کیوں نہیں آئے؟ اس واسطے کہ ماں دی خدمت اندر لگے سی، مصطفیٰ علیہ السلام نال ملاقات ہی نہیں ہو سکی، اللہ اکبر۔ اور جے قدر پوچھنی ہو تے اپنے محبوب پیغمبر کو ماں دی قدر پوچھ لے، جدو جبریل لین آیا نا سونیا چلو آج جانا معراج تے جانا اللہ نے بلایا ہے، میرے آقا فرماندے نے آج کدے آمنہ ہوندی میری ماں تے دیکھ دی اللہ نے تیرے بیٹے نے کتنی عظمتاں دتیاں نے، آج میری ماں ویکھن والی کوئی نہیں، کتنی عظمتاں اللہ نے تیرے بیٹے نے دتیاں نے، اللہ اکبر کبیرہ۔ اس واسطے بھائی جان نہ ستایا کرو، میرے محبوب پیغمبر نانکیاں لے گئے تے واپسی آ رہے نے، تے انہوں نے پوچھیا کرو نا جنہ دی ماما تر گیا نے کی قدر ہوندی ہے ماں دی، عیداں بقریداں تے ماما یاد آندیاں نے، ماپے یاد آندے نے۔ ویکھ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا کاری تے اینج کر کے حضرت علی برات لے کے آئے نے، ہائے جے ماں دی قدر پوچھنی ہو تے سیدہ فاطمہ الزہرا کو جا کے پوچھ، جے ماں دی قدر پوچھنی ہو اونا بیٹیاں کو پوچھ جیڑی آج اپنے ابو دے کروں الوداع ہو رہی ہیں نے دوسرے گھر واسطے تے سر تے پیار پھرن والا باپ بھی کوئی نہیں تے محبت نال الوداع کرن والی ماں بھی کوئی نہیں، یہ قدر پوچھنی ہے تے انہوں نے جا کے پوچھ تینوں کی قدر ہے، ماں دی قدر کی ہوندی ہے، ماں دی قدر پوچھنی ہو تے ایس فقیر کو پوچھ۔ اگے میں جاندا سی میری ماں نو پتہ چلنا میرا کاری پتر آ رہا ہے، اللہ دی عزت دی قسم ہے میری ماں نے پہلے ہی تیار ہو کے بیٹھے ہونا آج میرے پتر نے آنا ہے، میں دروازے وڑنا خدا واحد دی قسم ہے میری ماں نے ادھر چل پینا میرے استقبال واسطے، آج میں جاننا تے اللہ دی قسم ہے استقبال کرن والے ہی کوئی نہیں ہوگا، اللہ اکبر کبیرہ۔ اللہ سونیا انہاں دے درجات بلند فرما دے، جے ماں دی قدر پوچھنی ہو تے بھائی ندیم کو پوچھ کی قدر ہے، باپ دی قدر پوچھنی ہو حاجی محمد حسین صاحب رحمت اللہ علیہ بڑی محبت کرن والے اس مرکز دے نال انہاں نو پوچھو ماں باپ دی قدر کی ہے، سانو تانو کی پتہ ہے ماں دی قدر کی ہے، باپ دی قدر کی ہے، میرے تیرے محبوب پیغمبر اللہ اکبر۔ بیٹی ہے فرمایا امہات المومنین حکم دیتا تیار کر دیو،
سیدہ فاطمہ تو زہرا دی تیاری ہو گئی ہائے تو ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے نا فاطمہ چل کے آ رہی ہیں تے میرے آقا دے کول انج کر کے کھڑیاں ہوئی ہیں نا ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں چو آنسو آ گئے فرماندیاں نے آج کدے خدیجہ ہوندی نا خدیجہ ہوندی آج کدے خدیجہ ہوندی تے اپنی بیٹی فاطمہ نے کیویں الوداع کر دی انہوں آج کنے چاہ چڑے ہوندے کہ میری بیٹی آج الوداع ہو رہی ہے پیار دین دی سینے نہ لاندی محبتاں کر دی تیار کر دی فاطمہ دے واسطے خرید و فروخت کر دی آج فاطمہ تے جا رہی ہے لیکن پیار کرن والی ماں خدیجہ کوئی نہیں ہے تے میرے آقا دی آنکھاں چوں آنسو آ گئے میرے آقا فرماندے نے بیٹا انج کر کے میرے آقا نے سر تے ہاتھ رکھیا میرے آقا فرماندے نے بیٹا فاطمہ بیٹا نہ رو چپ کر بیٹا تیرا بابا تینوں ماں والا پیار بھی دے گا تینوں باپ والا پیار بھی دے گا اور اس واسطے میرے آقا جدوں باہر سفر تو واپس آندے سی پہلے اپنی بیٹی دے گھر جاندے سی جا کے پہلے اپنی بیٹی دے پچھانی تے بوسا دیندے سی پھر اپنے گھراں دے اندر جاندے سی انہاں بیٹیاں نال پیار کریا کرو انہاں بیٹیاں نال محبت کریا کرو اور پھر آخر تے محبت دیاں چند بولیاں بول کے تے بات ختم کریے لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال تینوں جنہ تینوں پالیا مشقتاں دے نال دتا اے پیار نالے کیتی اے سنبھال جاج تینوں دسی جنہ رہن سین دی جاج تینوں دسی جنہ رہن سین دی لوڑ تینوں بندے آج سکھ چین دی سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے کیوں جی اور جدو ہاتھ ہلان جوگا سی تو کنے وال دسیا سی اور انگلی نو پکڑ کے تے کنے ترایا سی ایک شاعر ہے انہیں بڑی پیاری گل کہی ہے انہیں ایک بار کہا تھا ماں مجھے ڈر لگتا ہے کئی راتوں تک سوئی نہیں تابش میری ماں کئی راتوں تک سوئی نہیں میں نے ایک بار کہا تھا ماں مجھے ڈر لگتا ہے اللہ اکبر تے ماں دیئے میرے پتر ڈر لگے تو میں نیند کیویں آ جائے اللہ اکبر سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سائیں منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سائیں منگن دا نہ وال تے نہ کھان جوگا سائیں لوڑ تینوں ماں دے سہارے لین دی لوڑ تینوں بندی اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی ساری رات جاگ کے بڑا میں رہندی رہی سوچ تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی ساری رات جاگ کے بڑا میں لیندی رہی تینوں پاوے سکے آپ گلے سوندی رہی تینوں پاوے سکے آپ گلے سوندی رہی کڑی انہوں ملے نہ سکون لین دی لوڑ تینوں بندی اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال پالن والی ماں نال پیار کریا کر تے محنتاں کر کے تینوں بہترین جوڑے پہنان والے باپ دے نال پیار کریا کر اللہ دے حضور درد دل نال دعا ہے جو میں طالب علم نے بیان کیتا ہے تسی سنے ہیں مولا سنو عمل دی توفیق عطا فرمائے میرے آقا دی بے شمار حدیثاں نے اے ماں باپ نال پیار کرو اللہ دعاواں بھی قبول کر دینے اللہ سنو عمل کرن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا سبحان ربک رب العزت عما میں پچھلے جمعے بھی اللہ دی توفیق خاص نال اعلان کیتا سی کہ سارے دوست احباب اپنا اپنا حصہ زکوٰۃ صدقہ مرکز واسطے دیو کیونکہ تسا دینا ہے انشاءاللہ تے مرکز دا بھی حصہ ہے تو تہاڈا اپنا مرکز ہے تے اے علیحدہ تو مینوں جمع کراؤ انشاءاللہ سارے دوست احباب جتنا بھی ہو سکے زیادہ تو زیادہ
اپنے مرکز دے نال تعاون کرو. اللہ دی رحمت دے نال تہاڈا ایک ایک روپیہ ساڈے کول امانت ہے اللہ دی توفیق نال. اور اسی الحمدللہ ایسے ہی لگن تے ایسے ہی کوشش دے نال اللہ دی رحمت نال محنت کر رہے ہیں. 6-7 مہینیاں دے قلیل عرصے دے اندر ساڈے کول الحمدللہ 25 تو 27 بچے اس ٹائم حفظ کر رہے ہیں اللہ دی رحمت نال. جبکہ سالہ سال گزر جاندے نے رونق نہیں ہوندی. الحمدللہ محنت کر رہے ہیں. اور اج بھی تسی انہاں دے وچوں کسے بچے نوں بھی کھڑا کر کے جننے انہیں سپارے پڑھے نے تسی سن سکتے ہو. انشاءاللہ بچہ اچھے سونے انداز دے نال تانوں سنائے گا اور تانوں محنت انشاءاللہ نظر آئے گی. ایک تے اپنے بچیاں نوں مرکز دے اندر داخل کراؤ. یہ سب تو قیمتی تے عظیم دولت ہے تواڈے واسطے. اللہ دی قسم ساریاں دولتاں ایک پاسے رکھ دتیاں جان تیرا حافظ قرآن بچہ ایک پاسے ہوئے کائنات دیاں ساریاں دولتاں مقابلہ نہیں کر سکتی. اپنے بچیاں نوں قرآن دے حافظ بناؤ. دوسرا اپنے صدقات و خیرات زکوٰۃ دے وچوں اس مرکز دا حصہ ضرور رکھو انشاءاللہ. کیوں جی دیو گے نا انشاءاللہ سارے جدو کڈنا ہے تے سارے نے تے جڑے دوست پر آ پنڈا تھاواں چ آئے نے نا چلو یہ کچھ ہور نہیں نا دیندے تے کم از کم کنک دیو. وہ دی وجہ پتہ کی ہے کم از کم 15 بچے ایسے نے جنہ دا ہر روز دا دوپہر دا کھانا وہ اسی انشاءاللہ دینے ہاں. ایک میرے بڑے پیارے دوست ہور نے او تے میں اسی مل کے اللہ دی رحمت نال وہ کھانا بچیاں دا جڑا نا جی اسی پکانے ہر روز بچے ایتھے کھاندے نے. اور کئی بچے ایسے بھی نے جڑے ناشتہ بھی کردے نے ایتھے آ کے. انہیں بھی ہمت توفیق نہیں. اوے اللہ والے ہو اے پڑھ جان گے اے پڑھ جان گے جتھے اے جنہ انہاں نوں ثواب ملنا ہے نا اُنہ ہی تانوں برابر دا ثواب ملنا ہے انشاءاللہ. تے اس واسطے اپنا ایک قیمتی مال انہاں تے خرچ کرو انشاءاللہ. انشاءاللہ رہ گا نہیں جائے گا. جڑے دوست احباب پنڈا تھاں والے نا وہ کنک دیو تے کنک جڑی ہے وہ زیادہ نہیں تے کم از کم ایک من تے ہر بندہ دے سکتا ہے. کوئی زیادہ نہیں ہے. اسی جدو پڑھتے سی نا تے ساڈے میرے ماموں اللہ تعالیٰ انہوں نے صحت والی زندگی دے انہوں نے بڑی جڑا نا جی کوشش کی سانوں پڑھان اندر تے او نا